برطانوی شاہ چارلس متفق نیں کہ ایران جوہری بم نہیں رکھ سکدا۔ ایران نے ہالے اطلاع دتی اے کہ اوہ تباہی دے دہانے اتے۔ ایران چاہندا اے امریکہ آبنائے ہرمز دی ناکہ بندی فوری ختم کر دے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ the white house وچ برطانوی شاہ چارلس دے اعزاز وچ عشائیے نال خطاب۔ آکھیا، ایران دے کول ایٹمی ہتھیار ہوئے تے پوری دنیا یرغمال بن جاوے گی۔ برطانوی شاہ چارلس دا برطانیہ تے امریکہ دے اتحاد اتے زور۔ آکھیا، یوکرین دے دفاع لئی 9/11 دے بعد جیسے اتحاد دی ضرورت ہے۔ امریکی صدر دی ایران دے خلاف لمبی ناکہ بندی کرن دی ہدایت۔ امریکی اخبار دا دعویٰ۔ دسیا، ٹرمپ نے ایران دی معیشت تے تیل دیاں برآمدات اتے دباؤ رکھن لئی وی کہہ دتا۔ ڈونلڈ ٹرمپ ایران دیاں نویاں تجویزاں توں ناخوش۔ جنگ دے خاتمے لئی ایرانی تجویزاں نوں نہ منن دا اشارہ دے دتا۔ وزیراعظم دی زیر صدارت وفاقی کابینہ دا اجلاس اج 11:30 وجے طلب۔ اجلاس وچ ملک دی معاشی صورتحال سمیت اہم امور زیر غور آن گے۔ خطے وچ امن دے قیام توں متعلق پاکستان دی کوششاں توں آگاہ کیتا جاوے گا۔ وزیراعظم شہباز شریف نال وزیر ریلوے حنیف عباسی دی ملاقات۔ وزیراعظم نوں وزارت ریلوے توں متعلقہ امور تے بریفنگ دتی۔ وزیراعظم دا ریلوے وچ فرنٹ سروس نوں مزید موثر کرن دی اہمیت زور۔ پاکستان ریلوے وچ عوامی سہولت تے باحفاظت سفر یقینی بنان دی ہدایت۔ وزیراعظم دا پاکستان ریلوے تے مسافراں دی سہولیات لئی اقدامات اتے اظہار اطمینان۔ ملاقات وچ باہمی دلچسپی دے امور اتے وی تبادلہ خیال۔ پاکستان وچ بھارتی ریاستی دہشت گردی دے ناقابل تردید شواہد منظر عام اتے آ گئے۔ بھارتی تربیت یافتہ دہشت گرد عبدالمجید دی گرفتاری تے برآمد مواد نے پاکستان وچ بھارتی ریاستی دہشت گردی دا پول کھول دتا۔ D G I S P R نے پہلگام فالس فلیگ دے چند دن بعد ناقابل تردید شواہد دنیا دے سامنے پیش کیتے۔ D G I S P are the آکھنا سی، بھارت پاکستان وچ دہشت گرد نیٹ ورکس دی سرپرستی کر رہیا ہے۔ بھارت پاکستان اتے لائے گئے بے بنیاد الزامات دا اک وی ثبوت پیش کرن وچ ناکام رہیا۔ بھارتی ایوی ایشن انڈسٹری مسلسل تنزلی دا شکار۔ نااہل مودی نوں دنیا بھر وچ رسوائی دا سامنا۔ پاکستان دی فضائی حدود دی بندش دے باعث بھارتی ایئر لائنز شدید مالی خسارے دا شکار۔ ایئر انڈیا، انڈیگو تے سپائس جیٹ کمپنی دی تباہی نے شائننگ انڈیا دا پول کھول دتا۔ بھارتی جریدہ دی ہندو دے مطابق ایندھن دی قیمتاں وچ اضافے نے تن بھارتی ایئر لائنز نوں بندش دے دہانے اتے پہنچا دتا۔ این ڈی ٹی وی دے مطابق تناں کمپنیاں دا ایوی ایشن ٹربائن فیول دی قیمتاں اتے نظرثانی دا مطالبہ۔